ایہہ دیکھو جی، پاکستانی قوم نوں پتہ نئیں کیہڑی گل دی جلدی اے، ہر وقت کاہلی چ ہوندے آ۔ ایہہ ہن رکشہ دیکھو وچارا، اللہ خیر کرے۔ ایہہ جناب بہت خطرناک ایکسیڈنٹ ہویا تہاڈے سامنے، دیکھ سکدے او۔ ایہدے وچ ہن کیہدا قصور اے؟ پہلا سوال ایہہ پیدا ہوندا اے بئی قصور تے ہن رکشے والے دا بندا اے۔ کار والا اپنی لین تے سدھا آ رہیا، رکشے نے کراس کرنا سی، چنگچی والے نے، اوہدا کم بندا سی کہ یار اوہ روک کے دائیں بائیں دیکھے، اس توں بعد کراس کرے، روڈ کلیئر ہووے تے۔ اس نے جناب آسرا نئیں کیتا اور غالباً اوہنے جانا وی رانگ سائیڈ تے سی۔ دائیں سائیڈ تے کراس کر کے تے اوہ جدھروں ٹریفک آ رہی اوس سائیڈ نوں جانا چاہندا سی، اس واسطے اوہ زیادہ سپیڈ چ لنگھیا کہ میں فوراً کراس کر جاواں گا۔ لیکن اگے کار آ رہی سی، اس نوں اندازہ نئیں سی، کیونکہ اگے روڈ دے وچ جیہڑی لائن بنی ہوئی آ درختاں دی، پودیاں دی، اوہدے وچوں اوہنوں نظر نئیں آئی کار۔ اوہنے بس دوروں اندازہ کیتا، موٹا جیہا دیکھیا کہ بس کوئی چیز نئیں اے۔ اور ایہہ بڑا خطرناک حادثہ ہویا۔ ہن پتہ نئیں بندے دی جان بچدی نئیں بچدی، اللہ نوں پتہ اے۔ اور گڈی وی تباہ ہو گئی، رکشہ وی گیا تے سامنے عورت وچاری کھڑی سی، اوہ وی نس کے بچی اے تے موٹر سائیکل نوں وی ٹکر ہو گئی کار دی، اوہ وی ہٹ ہو گیا۔ ایتھے میں ضرور اک ریکویسٹ کراں گا سارے دوستاں نوں، سارے بھائیاں نوں کہ یار جیہڑے روڈ تے نکلدے او گڈی لے کے، بائیک لے کے، چنگچی، یار کسے you turn, چوک، موڑ تے لازمی دیکھ کے تے فیر مڑیا کرو۔ ایہہ ہن جیویں اوہناں نے یکدم اچانک مطلب اوہنے you turn cross کر دتا، کیونکہ you turn واپس مڑدا ہو سکدا اوہدی کوئی سپیڈ آہستہ ہونی سی، واپس تاں مڑیا ای نئیں، اوہ تے اگے اوہنے کراس کیتا۔ اس دے وچ فیر سوال ایہہ پیدا ہوندا کہ ایہہ کیہدی غلطی اے؟ لازمی گل نظر آ رہی اے کہ رکشے والے دی غلطی اے، سب نوں نظر آ رہی اے۔ ہن پتہ نئیں اوہ بچیا وی نئیں، نئیں بچیا، تے غلطی کیہدی کڈھنی اے؟ فیر لوکاں نے کہنا جی اللہ دا حکم سی۔ یار احتیاط وی بڑی چیز ہوندی اے۔ تے اس واسطے میں دوستاں نوں ریکویسٹ کراں گا کہ بھئی جدوں وی باہر نکلدے او، لازمی you turn تے، چوک دے وچ کراس کردے او، کتے وی موڑ تے تھوڑا لازمی دیکھو، فیر مڑو اور احتیاط کرو۔ ہن ایہہ دیکھو پولیس وی آ گئی اے، گڈی اوہ بس والا آیا، اوہنے دائیں سائیڈ تے کراس کر لیا۔ ہاں، اوہنے وی غلط کیتا۔ اوہنے کہیا ایتھوں رستہ نئیں ملے گا، میں لیٹ ہو جاواں گا، زیادہ دوجی سائیڈ تے میں لنگھ جانا۔ ایہہ اللہ دا شکر اے کہ روڈ تے ٹریفک بہت گھٹ اے، اینی زیادہ نئیں ہے۔ تے خدا نہ خواستہ زیادہ ٹریفک ہوندی تے زیادہ نقصان وی ہون دے چانس ہوندے آ۔ اللہ دا شکر، اللہ تعالیٰ نے بچا لیا۔ بہرحال روڈ تے اس طرح چلو یار کہ روڈ تے میں جا رہیا، مینوں نظر آؤندا اے تے باقی سارے انھے آ، فیر ای تسی بچ سکدے، آپ ای بچنا انھیاں کولوں۔ انھے جیہڑے ہوندے، انھیاں نوں نظر نئیں آؤندا۔ اوہ حساب اے پاکستان the traffic دا۔ تے اللہ تعالیٰ ساڈی حفاظت کرے۔ آمین ثم آمین۔